بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. تھوڑے جے ٹائم واسطے خطاب واسطے دعوت سخن پیش کراں گا حافظ عبد الرحمن. حافظ عبد الرحمن. ان الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه فنعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون جاویخ قبر دی وادی نو جاویخ قبر دی وادی نو آ وادیاں دی بربادی نو جاویخ قبر دی وادی نو آ وادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو پڑھو لا الہ الا اللہ ایتھوں اکیلے ہو گئے جوڑے نی ایتھوں اکیلے ہو گئے جوڑے نی کئی ماپیاں نے مکھ موڑے نی
اللہ کی دعا کرو جنہ دے والدین فوت ہو گئے اللہ تعالیٰ انہ دی قبراں تے کروڑا رحمتاں فرمائے ایتھوں اکیلے ہو گئے جوڑے نی کئی ماپیاں نے مکھ موڑے نی کئی ہتھیں پتر توڑے نی پڑھو لا الہ الا اللہ اے جو قبراں دے ٹیر اوچرے نے اے جو قبراں دے ٹیر اوچرے نے دس تھلے وسدے کیڑے نے اے جو قبراں دے ٹیر اوچرے نے دس تھلے وسدے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے سب اجڑ گیا دا ڈیرائی میرے ویر مسافر سوچ ذرا میرے ویر مسافر جاگ ذرا اس جگت اکو پھرائی ایتھو نظر بچا کے ٹر چلیے ایتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا کے سفر لمبے رائی میرے ویر مسافر سوچ ذرا اس جگت اکو پھرائی ہم دو سنا تو بعد تو ہڈی تے میری زندگی دی مثال اس پانی دے ایک بلبلے دی طرح ہے جڑا کچھ دیر واسطے پانی دے اتے نمودار ہوندا ہے پھر بہت ہی جلد اپنی اکھاں دے گو اوجل ہو جاندا ہے اپنی اکھاں دے گو ختم ہو جاندا ہے جس طرح اس پانی دے بقا رہن دا کوئی اعتبار نہیں پانی دے اس بلبلے دا بقا رہن دا کوئی اعتبار نہیں اسی طرح تہاڈی اور میری زندگی دے ساواں دا وی کوئی اعتبار نہیں تسی وی مر جانا ہے میں وی مر جانا ہے کس حال اندر مرنا ہے کس تھاں تے مرنا ہے کس کفیت اندر مرنا ہے کس جگہ تے مرنا ہے اس علم دا نہ تہانوں علم ہے نہ مینوں علم ہے اللہ اگے دعا کرو کہ اللہ تعالیٰ سانوں نیک موت نصیب فرمائے بلکہ انج کہہ لو کہ موت بر حق ہے قبر اندر تے کفن اندر شک ہے پتہ نہیں اس جسم نو ظاہری قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی پتہ نہیں اس خاکی بدن نو کفن دا ٹکڑا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا قال الله تعالى في القرآن المجيد فرمایا يا أيها الذين آمنوا اتقوا الله آمنوا اتقوا الله اے ایمان دا دعویٰ کرنے والوں اے مومنوں اے مسلمانوں جی اللہ جی کی حکم ہے فرمایا اتقوا الله اپنے اللہ کو ڈر جاؤ ہر بندہ اپنے اللہ کو ڈر جائے اپنے دل وچ اپنے اللہ تعالیٰ دا ڈر پیدا کرے اگر کوئی نوجوان ہے وہ بھی اپنے دل وچ اپنے اللہ تعالیٰ دا ڈر پیدا کرے اگر کوئی بوڑھا ہے وہ بھی اپنے دل وچ اپنے اللہ تعالیٰ دا ڈر پیدا کرے اگر کوئی مرد ہے وہ بھی اپنے دل وچ اپنے اللہ تعالیٰ دا ڈر پیدا کرے اگر کوئی عورت ہے وہ بھی اپنے دل وچ اللہ تعالیٰ دا ڈر پیدا کرے اج دے نوجوان نو اگر ویکھیا جاوے لوک کے زنا کردا نظر اج دے نوجوان نو ویکھیا جاوے چھپ کے شرابا پیندا نظر ہوندا اج دے نوجوان نو ویکھیا جاوے لوک کے گناہ کردا نظر ہوندا اللہ اکبر اللہ اللہ اگر اس نوجوان کولو سوال پوچھیا جاوے اے نوجوان تو چھپ کے گناہ کیوں کرنا چھپ کے زنا کیوں کرنا ہوندا کو جواب کی ہوئے دا میں اپنے گناہ لوک کے اس پروں کرنا میں چھپ کے زنا اس پروں کرنا کہ مینوں دنیا والیاں کولو ڈر لگدا ہے میں لوک کے شراباں اس پر پینا کہ مینوں پولیس والیاں کولو ڈر لگدا ہے کتنی عجیب گل ہے نام جڑے لوگ تینوں ویکھدے نہیں پے انہاں کولو
ਕੁਫਰਾਂ ਤੂੰ ਡਰੀ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਤੈਨੂੰ ਕਾਇਨਾਤ ਦਾ ਮਾਲਕ ਵੇਖੀ ਜਾ ਰਿਹਾ ਉਹਨੂੰ ਤੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਡਰ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਹੋਣਾ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਚਾਹੀਦਾ ਸੀ ਨਾ, ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਵੇਖਦਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਦਿਲ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਡਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਵੇਖਦਾ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਤੂੰ ਡਰੀ ਜਾ ਰਿਹਾ। ਅਗਰ ਆਪਣੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਡਰ ਜਾਏਗਾ ਤੇ ਸਭ ਦੇ ਡਰ ਕੋਲੋਂ ਬਚ ਜਾਏਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। اللہ تعالیٰ قرآن دے دوسرے مقام تے اعلان فرما دے نے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ۔ اپنے اللہ تعالیٰ کولو اس طرح ڈرنا ہے کہ جس طرح ڈرن دا حق بند ہے۔ حق دا مانا کی ہوئے دا، اگر میت نو جاندے ویکھ لی تے توبہ توبہ کر لی، نا میرے ویر نا نام۔ اگر سڑک تے جاندیا ہویا ایکسیڈنٹ نو ویکھ لیا تے لاگے توبہ توبہ کر لی، نا میرے ویر نا نام، اے ڈرن دا حق نہیں بندا۔ اگر ڈرنا تے ہر حال اندر اپنے اللہ تعالیٰ دا ڈر اپنے دل وچ پیدا کرو۔ جناب سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کردے سی، مینوں اللہ تعالیٰ کولو ڈر بھی بڑا لگدا ہے تے مینوں اللہ تعالیٰ کولو امید بھی بہت زیادہ ہے۔ اے عمر رضی اللہ تعالیٰ عنہ، تانوں اللہ کولو امید کنے کو ہے؟ فرمایا مینوں اللہ تعالیٰ کولو انی زیادہ امید ہے، اگر آسمان دنیا تے آ کے فرشتہ اعلان کر دے وے کہ میں ساری دنیا دے لوگاں نوں معاف نہیں کیتا تے میں ایک بندے نوں معاف کیتا ہے۔ اے عمر رضی اللہ تعالیٰ عنہ، مینوں اپنے اللہ کولو انی زیادہ امید ہے کہ اللہ تعالیٰ نے جس بندے نوں معاف کیتا وہ بندہ میں ہی ہوواں گا۔ تے عمر رضی اللہ تعالیٰ عنہ، تانوں اپنے اللہ تعالیٰ کولو ڈر کنا کو لگدا ہے؟ فرمایا اگر آسمان دنیا تے آ کے فرشتہ اعلان کر دے وے کہ میں ساری کائنات دے لوگاں نوں معاف کر دتا ہے تے میں ایک بندے نوں معاف نہیں کیتا، عمر رضی اللہ تعالیٰ عنہ مینوں اللہ تعالیٰ کولو اتنا ڈر آندا ہے کہ اللہ تعالیٰ نے جس بندے نوں معاف نہیں کیتا کہ میں عمر ہی نہ ہوواں۔ اللہ اکبر اللہ اللہ۔ اپنے اللہ کولو ڈرنا تے ہر حال وچ ہر حالت اندر اپنے دل وچ اللہ تعالیٰ دا ڈر پیدا کرو۔ جناب عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن گھر اندر بیٹھے بیٹھے زاروں کے تار رون لگ پے، اپنے اکھاں وچوں سبحان لگ پے۔ گھر والے آ کے پوچھ دے نے، اے عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ، تسی کیوں روئی جا رہے ہو؟ کیوں اکھاں وچوں سبحائی جا رہے ہو؟ تواڈے رون دی کی وجہ؟ عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ مینوں اپنے اللہ تعالیٰ کولو ڈر آن لگ پیا، مینوں اپنی آخرت دی یاد آن لگ پی ہے، مینوں قبر دے اندر لتھنا یاد آ گیا۔ اللہ اکبر اللہ اللہ۔ اج دا نوجوان شراباں پی کے بھی اپنے اللہ کولو نہیں ڈردا، اج دا نوجوان زنا کر کے بھی اللہ کولو نہیں ڈردا۔ ایک اللہ والے نے کتنی پیاری گل کیتی ہے نا، بندے آ جہان اتے کری نہ گمان اوئے، بندے آ جہان اتے کری نہ گمان اوئے، صدا نہیں ہو رہنا اتے کسے انسان اوئے، تے دنیا دلاریاں چ کیوں مغرور ہویوں، بندہ ہو کے رب دا توں رب کولو دور ہویوں، تے ہن سوچ تمہیں اپنا نفع نقصان اوئے، بندے آ جہان اتے کری نہ گمان اوئے، صدا نہیں ہو رہنا اتھے کسے انسان اوئے، تے ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آونا، تے ٹہنیاں دے دیس کدی پھلاں نے نہیں آونا، اے حسدیاں محفلاں نے تینوں بھل جاونا، ایک دن ہونا تمیں ایک دن ہونا مویں، مٹی دا نشان اوئے بندے آ جہان کری نہ گمان اوئے،
صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے تے بڑے بڑے راجیاں نو موت نے نہ چھوڑیا تے بڑے بڑے راجیاں نو موت نے نہ چھوڑیا جندے اُتے دل آیا اوہی پھل توڑیا تے ہرے بھرے باغ کئی ہو گئے ویران ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے بندیا جہان اُتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے